میں تیرا بابا میں تیرا چاچا جب تک تیرا بابا نہیں لبدا میں تے نہیں چھڑے دا ہونے لیا قرآن رکھ میرے سار تے ظالم آدھے کہہ دی دھیئے بی بی آدھی انا بنت الحسین حسین دا نام آئے حرام دا دے کھپے ہاتھ دیاں پانچ انگلیاں سائن دے حوالہ پائیں جندہ سارے دکھ دائے بندہ ماتم نہ کرے سجے ہاتھ دا تماچا مارے آئے نکل کے ہاتھ بال کے آدھیے اور مگر میں نو دسا مرحبا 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 سر تے ہاتھ رکھنا لازادار کسے گا میں جہائے نا بھی ازادار ہور مار مگر میں نسا کتے لہایا ہے میں اجڑی دا بابا جتنے ازادار ہو میں نے ہاتھ نال اجازت دیو جو مقتل دسیا میں ہو پڑا یا پردہ پاوا ازادارا مقتلہ دیئے تماچائے مار بیٹھا یہ انگلی دا اشارہ کر سکدائی ہاتھ نال دس سکدائی اس اشارہ نہیں کیتا اس تیر کمان اچ پایا آدھے تیر دی نوک ویخ جدے تیر گیا ادھائی بابا بیٹھائی ایڈے مجمعچ کوئی ہے جڑا ماتم نال ستر سنبھالے اس تیر چھوڑیا تیر حسین دے متھے وچا لگا تیرا ماتم آیا ہے سکینہ چادر لہائیے فرات دو منہ کر کے بائیں ودھا کے آدھیے نگران علی دی آو دیاں دا میں رول گیا ویچ سہر مرابا کدی نہ رویں کدی نہ رویں کدی نہ رویں شرما نہیں شریک ہو جا مسائب جزادار لکھوری بابا کسے گھوڑے دے سجیوں میں آیا بابا میں آندھی پہیاں کسے دے کھبیوں میں آیا بابا میں آندھی پہیاں ازادہ رہو اتھے آئیے جتھے غریب زہرا This video is uploaded by Yahusan Records. پیو دے سجے پاسے آکے یادیے زینب دا ویر میں آگئیاں نہیں سمجھے ازادار غریب دا جواب نہیں آیا پھر کھبے پاسے آگئی بابا میں آگئیاں غریب نہیں بولیا جڑا دھی رکھدا ہے انہوں ماتم دی دعوت ہے انہوں سجے کھبے نہیں آئی پیو دے سامنے آئی ہے اپنے رخسار تو تھوڑی جائی چادر ہٹائیے کوئی نہ روے جڑا دھی رکھدا ہے چادر ہٹا کے پیو دی داڑی تے ہاتھ رکھ کے آدھیے میڈو دیکھ تیرے قاتل مریں دے رہے جندہ سار ڈوکھ دائے بندہ ماتم نہ کرے دھی دا زخمی رخسار دٹھائے حسین دھی ہاں اللہ کے یاد آئے میں اللہ زیدہ ساردہ پرسا مہمان کھڑا ہے حاضر پیو دا سینہ میرے بعد تائیں رولنا ہے یا زہرا کدی نہ رویں اس غم دے سوا تھوڑا جا آواز دا سہارا دیں کدی نہ رویں اس غم دے سوا لاہور آلے ہو ایک یا 1.5 منٹ دے بعد میں برآمدگی کروا رہے ہیں پیو دی جھولی وے چاہیے جرج کے پیو تے دھینان ملے یا سجے پاسے شمر کمین آیا ہے کلا نہیں آیا خنجر رنگل تے چاڑ کے چکر دیندہ آیا ہے جی میں قاتل نظر آیا ہے سین پیو دی آبائت چھپن لگ پئی ہے پتہ نہیں کون سمجھیا تے کہندی آئے نکلی ہے آدھے حسین دھی کیوں بلائیا سیدہ دے او بے حیا اے بلائیا نہیں جانیا اے آپ آ جانیا آدھے تو ٹرنا یا میں ٹورا سیدہ دے کانڈ کار میں آپ ٹرنا حسین دھی ہاں اللہ کے آدھے میں انہی پتر مرائی بیٹھا اے سبان بربا مرحبا مرحبا کدی نہ رویں ازادار میری مجلس کوئی کربلا دا زوار ہے اس بچن بٹھاؤ میری مجلس کوئی کربلا دا زوار ہے میں زحمت پہ دینا ایک واری میں نے ہاتھ وے کھاوے جڑا زوار کربلا ہے ڈھیر سارے زوار میری مجلس چو ازادار ہو میں محترم دی گل پھر دہرا رہا انہا زوارہ تو گواہی لے رہا ہائے کر کے دسو میں ٹھیک پیادا جتھے حسین لتھائیو ہور جائے جتھے قتل ہویا ہور جائے میں تیرے پہلے دسے آئے 1.25 کلومیٹر دا فاصلہ بڑھنا ہے اور نہیں ماتویں جڑا سار پیارا کر جائے ہو سکتا ہے تو آگے پڑھن دی ضرورت نہ رہ جائے میں تے کرو سوال سید زادہ لتھا اٹھے قتل جو اٹھے ہویا ہے 1.25 کلومیٹر دا فاصلہ حسین کیویں کیتا ہے لاہور آلیا آپ نہیں آیا قاتل
तेरी 4 साल कोई धीओ दी तेनू होंदा सदके मरहबा मरहबा कदी ना रोवे एक जरा पर्दा आजादार फिर बरामदगी करवा रहे हैं अल्लाह गवाए थी 7 कदमां ते गई है इस उथों नपिया है जिथे मां कंगियां दे दिया अमीर बंदा जरा हुण समझ के हाय ना करे इथों कंगियां दे दिया बड़ा औखा वैन करन लगा इस हुसैन दी गर्दन मरोड़ी है खंजर दी नोक शबीर दे गल ते लाइए भैड़ा चादरा लहाया जदन हरामजादे ताना मारिया हुण साड गाजी तैनू आन छुड़ावे तेरा किन गया अकबर लाल अब्बास दा ताना मिलिया है सकीना उत्ते आइए रो रो के आदी है हाथ काट मेरे प्यो लाया दिया जुल्फा चो बाशिंदा को मैं जफादा कंड खाली वे के बाबे दी ना दे तकलीफ ज्यादा ए मौके दा गवाह आ गया है मेरा अल्लाह गवाह है चल गई 4 जरबा सैन मुख्तल दो दौड़िए चाचे तो मुंह करके आ दिए बैठा साइया काट काट कतल करेंदा है मेरे प्यो नू शिमा अरे कमीना हर जरब ते तेरा सलामत रहे नंबर के ऊपर आ जाएं आप।